السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اسی جناب حافظ ناصر صاحب دے بھتیجے دی ایہہ جناب خوشی دا موقع، شادی اے، اسی ولیمے تے آئے ہوئے آں اور ساڈے نال جناب بہت بڑی پرسنالٹی، بہت بڑی وڈی شخصیت، ساڈے استاد محترم جناب محمد ممتاز، رائے ممتاز صاحب ساڈے نال موجود نیں، اوہناں نال گل بات دا سلسلہ جوڑدے آں۔ السلام علیکم رائے صاحب۔ وعلیکم السلام۔ جی طبیعت صحت ٹھیک اے؟ ہاں، الحمدللہ۔ اج تہاڈے نال ملاقات ہوئی ماشاءاللہ حافظ صاحب دی۔ وساطت۔ جی جی، تے بڑی خوشی ہوئی اے۔ ماشاءاللہ ایہناں بھراواں دا آپس وچ کافی اتفاق اے اور مثالی۔ مثالی۔ تسی پنجابی وسیب یوٹیوب چینل تے ہو تے کوئی سانوں اک مت دی گل کرو، تسی ساڈے استاد وی ہو تے ماشاءاللہ۔ پتر وی تہاڈے کول پڑھے، اسی وی تہاڈے کول پڑھے جی۔ تے کوئی مت دی گل کرو تے۔ دکھ کسے دے کوئی نہیں ونڈ لیندا۔ جی جی۔ ہر اک نوں گل سناونی کی۔ واہ واہ۔ تے لکھے لیکھ کوئی نہیں بدل سکدا، تھاں تھاں تے تڑی وی کھاونی۔ واہ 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 واہ۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ اک ہور استاد۔ کوئی اک نا، کیونکہ ایہہ استاد جی، جیہڑے بچے نیں نا، ایہہ چینل ویکھدے نیں، یوٹیوب چینل پنجابی وسیب دے نال کافی لوک جڑے ہوئے نیں۔ تسی اوہناں بچیاں واسطے کوئی پیغام ریکارڈ کراؤ نا، اوہ اپنے ماں باپ واسطے کی کرن اور اگے جا کے مستقبل وچ اچھا انسان بنن واسطے کی مطلب اوہناں نوں کرنا چاہیدا اے؟ عزیز بچیو، گل ایہہ وے کہ زندگی دے وچ اک چیز نوں پلے بنھ لو۔ جی جی۔ اور اوہ چیز کی اے کہ جھوٹ نہیں بولنا۔ جی جی، ماشاءاللہ۔ جھوٹ جیہڑا اے، اوہ ساریاں بیماریاں دی جڑ ہوندا اے۔ جڑ، جی جی۔ ٹھیک اے نا؟ جیہڑا کوئی جھوٹ بولے گا، اوہ ہر بیماری کر سکدا۔ بے شک، تسی ٹھیک۔ ٹھیک اے نا؟ تے والدین دا ادب ملحوظ خاطر رکھو، بس میرا ایہہ پیغام اے۔ جی ناظرین کرام، جناب تسی ماسٹر رائے ممتاز حسین بھٹہ صاحب، ایہہ ساڈے بچیاں دے وی استاد نیں، ساڈے وی استاد نیں، اور آکھدے نیں کہ اچھا استاد اک معاشرے دی عکاسی کر رہیا ہوندا اے۔ تے جناب ایہناں دے اسی بڑے شکر گزار آں، اوہناں نے سانوں خصوصی ٹائم دتا اور اوہناں نے پیغام ریکارڈ کرایا کہ جیہڑے ساڈے بچے لوک نیں، اگر جھوٹ توں بچ جان گے تے ہر برائی توں بچ جان گے۔ حافظ ناصر صاحب ساڈے نال نیں، جنہاں نوں تسی جناب ویکھدے ہو، لائیو تے ویکھدے ہو، اوہ ساڈے نال نیں، اوہناں نال وی گل بات اسی کرنے آں۔ السلام علیکم حافظ صاحب۔ وعلیکم السلام۔ جی حافظ صاحب، تہاڈے نال مل کے بڑی خوشی ہوئی۔ شکریہ جی۔ تسی سانوں اپنیاں خوشیاں وچ دعوت دتی، بلایا۔ بھائی محمد فیاض عطاری صاحب وی آئے، اوہناں دے صاحبزادے وی آئے ہوئے نیں تے سانوں بہت اچھا لگا جناب۔ تے کوئی پیغام دینا چاہو گے پنجابی وسیب نوں کوئی؟ چلو شادیاں، ایہہ تاں ہن شادیاں ماسٹر صاحب ہو رہیاں نیں، دوسرے دے وچ ہال وچ ہو رہیاں نیں۔ جیہڑی اگلے ساڈیاں پنجابی شادیاں گھراں چ ہوندیاں ہن، اوہدے تے ایہدے چ فرق محسوس ہو رہیا کوئی؟ دسو جی، تہانوں پچھنا۔ اس وسیب دا قدراں دا بڑا فقدان پے گیا جی۔ جی جی۔ جیہڑے لوک اکٹھے ہوندے ہن کھلی جگہ تے، جی جی۔ تے اوہناں تے تکلف کوئی نہیں ہوندا۔ تکلف کوئی نہیں ہوندا جی، بالکل۔ ٹھیک اے نا؟ ہاسا مخول ٹھٹھا کرنا، جی جی۔ اوہناں دی فطرت ہوندی اے تے اوہناں نال بڑے خوش ہوندے آ۔ بے شک۔ جدوں اک دوسرے نوں ملدے ہن، گالی دے کے ملدے آ، اور گالی دے وچ بڑا خلوص ہوندا۔ خلوص والیاں گالاں۔ ہاں، خلوص والیاں ہوندیاں ہن۔ فیر جیویں جیویں تکلفات اے، کرسیاں the culture آ گیا، میزاں the culture آ گیا، اوہدے وچ نا دل بڑے دور ہون لگ گئے۔ دل دور ہو گئے، بالکل۔ بالکل جی، سجاوٹ رہ گئی، جی، جی۔ اصل مقصد والی محبت چلی گئی۔ بالکل۔ کچے کوٹھے ہوندے ہن، جی جی۔ تے پکے رشتے۔ ہاں ہاں ہاں، کیا بات ہے جی۔ کچے کچے کوٹھے ہونے۔ کوٹھے ہونے تے پکے رشتے ہوندے۔ پکے ہونے، بالکل۔ اور اوہ صدیاں تک نبھاندے ہن لوک۔ جی جی۔ تے فیر اک بندے تے بوجھ نہیں پوندا۔ کوئی اوہناں نوں کٹا دے گیا، کوئی وچھا دے گیا، کوئی گھیو دے گیا، کوئی چاول دے گیا۔ چاول دے گیا۔ ماسٹر صاحب، مینوں ساری جیہڑی ہے نا جی، جی جی۔ شادی دے اخراجات، اوہ لوک اپنے اپنے سراں تے چا لیندے۔ اچھا جی ماسٹر صاحب، میں اوہ ماحول وی ویکھیا جدوں گھراں وچ کھانے پکدے ہن، جلیبی تے اوہ گھراں دے برتن لے کے آؤندے ہن تے برتناں وچ پا کے پورے پورے گھر دی روٹی گھر اپڑائی جاندی ہے۔ ہر گھر دی روٹی ہوندی ہے۔ تے اور ہر لوک جی دی، چھوٹا وڈا سارے۔ اور مینوں ایہہ وی یاد ہے کہ باہندا ہوندا میر عالم باہندا جیہڑا اوہ کہندا دوسرا سپری سو بھرم دی۔ بھرم دا، ہیں؟ ایہہ فلاں دے گھر دا اعدان تے وچ میدان علی پہلوان، ضلع ساہیوال، حکومت پاکستان۔ ایہہ انج انج کر کے اوہ کہندے ہوندے ہن۔ اوہ کیڈے سوہنے ماحول آن۔ پتہ نہیں لوک کتھے گئے۔ اوہ لوک چلے گئے ساڈے کول۔ اوہ معاشرہ کتھے گیا؟ جی جی۔ اوہ ساری ثقافت کتھے گئی؟ تے ایہہ پیغام ہے کہ ہن فیر مل کے بیٹھو۔ جی، جی۔ اوہ پرانی روایتاں نوں تازہ کریے تے دلاں نوں سکون ملے۔ ہاں۔ ایہہ ناظرین، تسی سن رہے ہو، ماسٹر صاحب دی زبانی سن رہے ہو کہ گویا سانوں کرسیاں تاں صاف ستھریاں مل گئیاں، لیکن دل صاف نہ ملے۔ ساڈے جیہڑی اصل روح آ، جیہڑی شادی دا جیہڑا اصل روح آ، اصل خوشی آہی، اوہ ساڈے کولوں گواچ گئی۔ بہرحال، میں بڑا شکر گزار ہاں حافظ ناصر صاحب دا، جنہاں نے اپنیاں خوشی بھرے لمحات جناب سانوں یاد رکھیا، اور خوشیاں تے یاد کرنا ایہہ محبت دی پکی نشانی ہوندی ہے۔ جیہڑا بندہ تہانوں خوشی یاد کرے، گویا اوہ تہاڈے نال محبت کردا ہے۔ جیہڑا تہانوں غمی چ یاد کرے، گویا تسی اوہدے نال محبت کردے ہو۔ تے جناب، اک شعر دے نال تہاڈے کول اجازت لینا چاہ رہے ہاں۔ محمد ایان عطاری صاحب وی ساڈے نال نیں۔ ایہہ محمد ایان عطاری بھائی محمد فیاض عطاری صاحب دے صاحبزادے نیں۔ ایہہ وی جناب، ایہناں نے وی ضد کیتی کہ میں حافظ ناصر صاحب دے بھتیجے دی شادی دے وچ ضرور جناب شمولیت کرنی۔ ایہہ وی تشریف لے کے آئے نیں۔ گلاں تساں وسدے پنجاب دیاں بیلیو، ڈیریاں حویلیاں چ سندے تے رہے ہو۔ وسرے نیں ساتھوں سارے قصے تے کہانیاں، لبھ کے تے ویکھیو رتاں مر جانیاں۔ پھلیاں تے گاہ گاہنے دڑے وی وساونے، کھوہاں دیاں واریاں تے ڈگڑے بھجاونے۔ بیلیاں چ مجھیاں اوہ چھیڑوآں دے ہاسڑے۔ واہ، واہ، واہ۔ پھلاں دیاں اودراں توں ڈیگڑی اڑینگنا، پھلاں دیاں اودراں توں ڈیگڑی اڑینگنا۔ کاہاں دیاں بوٹیاں چ سرسے دی رانیاں، لبھ کے تے ویکھیو رتاں مر جانیاں۔ بالکل آخری شعر کہ وناں تھلے ستیاں، وناں دیاں چھاواں تھلے قبراں چ ستیاں، بودیاں دے بیلیاں دے پیریں ہتھ لا کے، کرنی اے گل میں اچیچی اک جا کے۔ اج دے پنجاب وچ جو کجھ بچیا اے، بکرے دی ماں وانگوں خیر تاں مناؤ چا۔ ہٹ کے پنجاب تے اوہ گھڑیاں نہیں آنیاں، ہٹ کے نہیں آنا جیویں ندیاں دے پانی۔ جناب محترم، ساڈی ویڈیو دے دوران بڑی وڈی شخصیت بھائی عالم شیر، جیہڑا کہ گیلانی، دکان دا نام؟ گیلانی موبائل۔ گیلانی موبائل دکان توں جیہڑے مشہور و معروف نیں، 86 دے اندر ایہناں the set up ہے، اوہ وی ساڈے نال، اوہناں نال گل بات کرنے۔ السلام علیکم عالم شیر بھائی۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ عالم شیر بھائی، تسی ساڈے وی لاگ وچ آئے، سانوں بڑی خوشی ہوئی۔ بڑی مہربانی۔ تہانوں اسی جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ شکریہ بھائی۔ میں صرف اتنا پچھنا ہے کہ شادیاں جیہڑیاں ایہہ نیں، ایہنوں کی سددے نیں جناب، رل کے بہنا منجیاں دے اتے؟ نہیں جی، اگے والے جیہڑے ہن سسٹم، اوہ کیا ہی بات ہے۔ جلیبیاں والی شادی بہتر ہے کہ ہن والی؟ جلیبیاں والی، ددھ والی، چاہ والی۔ اچھا۔ اگلیاں شادیاں دے مطابق جیہڑے ہن دے ہے نا طریقہ کار، جی، جی۔ ایہہ اگلی گل نہیں دے سکدے۔ اگلی محبتاں نہیں نظر آ محبتاں نظر نہیں آ رہی۔ جی ناظرین۔ ایہہ افراتفری the time ہے کہ کوئی آ رہیا، کوئی جا رہیا۔ اگلے ٹائم ہوندے نیں کہ 2-2، 4-4 گھنٹے بندے بہندے ہن۔ جی، جی۔ ٹھیک ہے کہ نہیں؟ تے 2-2، 4-4 گھنٹے اکٹھے بہنا، اک دوسرے نال ملنا، گلاں باتاں۔ تے ہن 2-4 منٹ بہنا تے اوہ کیہڑا نا کھانا کھان توں بعد فارغ۔ جناب، اوہ سک ہی نہیں لہندی جناب، کھانا کھان ہی صرف لوک آؤندے نیں۔ ہاں۔ اگے شادیاں تے خوشیاں پاروں آؤندے ہن، ہن شادیاں تے کھانے پاروں آؤندے نیں۔ امید ہے کہ تہانوں وی لاگ اچھا لگا ہوئے گا۔ اگر وی لاگ اچھا لگا ہوئے، پنجابی چینل نوں سبسکرائب کرو، بیل نوٹیفکیشن نوں پریس کرو تے ملدے آں نویں وی لاگ۔ تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔